صاحب۔ سائیں، ایہہ محفل درد صاحب دی یاد اچ ہے۔ درد صاحب دے بہوں لائق تے کامیاب پتر، کامیاب شاگرد اقبال حسن کاظمی المعروف بالی شاہ صاحب، انہاں ترتیب دتی گئی ہے۔ انہاں دے اچھے انتظام تے اک تاڑی مریسو۔ رب سچے توں منگن لگیاں، بھائی ریاض مہک صاحب، بھائی گلزار ساگر صاحب، رب سچے توں منگن لگیاں، رکھدیاں خواہش کروڑاں دی۔ جے کوئی منگے رب دے ناں تے، وت پرچون ڈھونڈینے آں۔ بہت شکریہ جی، آباد رہو۔ بھائی ابرار بے وس اعوان صاحب، بھائی عمران عاجز فوک سنگر۔ سائیں، رب سچے توں منگن لگیاں، رکھدیاں خواہش کروڑاں دی۔ جے کوئی منگے رب دے ناں تے، وت پرچون ڈھونڈینے ہاں۔ مرحوم و مغفور مہر غلام محمد درد، شیر پنجاب، اس دنیا توں چلے گئے۔ بھائی جان، اسی وی چلیاں جانا، ایہہ دنیا واقعی فانی ہے۔ اتھے ہر کوئی اپنی بھال گیا، کوئی لٹ کے ٹر گیا سنگیاں نوں، کوئی وگ سنگتاں دے پال گیا۔ کوئی حاتم وانگ، کوئی حاتم وانگ سخاوت وچ کر اپنی قائم مثال گیا۔ کوئی اگلے پاہرے بھل کر کے خود پچھلا پار سنبھال گیا۔ کوئی بشر بنا گیا عاقبت نوں، کوئی جوڑ کے زر تے مال گیا۔ کوئی ٹر گیا الہڑ جوانی وچ، کوئی جی کے 100-100 سال گیا۔ او جیہڑا ٹریا خالی ہتھ ٹریا اے، نہیں کائی شے لے کے نال گیا۔ انج قمر گزاریے زندگی نوں، ہو جگ تے قائم مثال ونجے۔ او میرے پاک نبی دیاں قدماں وچ جیویں عمر گزار بلال گیا۔ آباد رہو، آباد رہو، شکر ہے تسی بولے ہو۔ جیویں پاک نبی دیاں قدماں وچ ہے عمر گزار بلال گیا۔ سائیں، روواں کیوں نہ، ادب دی دھرتی دا سلطان جہان توں ٹریا ہے۔ درد صاحب دی یاد اچ میں مکان پیش کر رہیا ہاں۔ بالی شاہ صاحب، روواں کیوں نہ، ادب دی دھرتی دا سلطان جہان توں ٹریا ہے۔ ساڈے دل دیاں گجھیاں مرضاں دا لقمان جہان توں ٹریا ہے۔ نالے قمر پنجابی شاعری دی جند جان جہان توں ٹریا ہے۔ او انجے ہر کہیں جھوک لدا ونجنا ہے، جیویں درد جہان توں ٹریا ہے۔ بہت شکریہ جی، جتنا میں ٹل لایا اتنی تاڑی نہیں آئی۔ انجے ہر کہیں جھوک لدا ونجنا ہے، جیویں درد جہان توں ٹریا ہے۔ میرا پیارا بھائی ملک نیاز یاسین صاحب کافی سفر کر کے آئے بیٹھے نیں کہ گلاں پچھو نہیں میتھوں ادب دیاں، ہو ادب دے سہہ نقصان گیا۔ گلاں پچھو نہیں میتھوں ادب دیاں، ہو ادب دے سہہ نقصان گیا۔ گیا راہ سائیں بک چپ دی بکل دے وچ، مڑ عابد تے رحمان گیا۔ یاسین ابرار تے شفقت گئے، پچھوں جپدے آڈھا خان گیا۔ اتھوں ہر کہیں جھوک لدا ونجنا ہے، کر درد وی قمر اعلان گیا۔ اتھوں ہر کہیں جھوک لدا ونجنا ہے، کر درد وی قمر اعلان گیا۔ تہاڈی داد توں مینوں محسوس ہویا ہے، ملک اختر حسرت صاحب، کہ ہکی مینوں ہی نہیں اس درد دا درد، جملہ احباب نوں درد ہے۔ ہکی مینوں ہی نہیں اس درد دا درد، جملہ احباب نوں درد ہے۔ ہا پرچم جیندی عظمت دا، اس شوخ شباب نوں درد ہے۔ تے انج درد ہے درد دے نکھڑن دا، او جیویں قمر جناب نوں درد ہے۔ اس درد تے پھٹن دا سونہہ رب دی، میرے دیس پنجاب نوں درد ہے۔ اس درد تے پھٹن دا سونہہ رب دی، میرے دیس پنجاب نوں درد ہے۔ اللہ مالک جنت نصیب کرے، میرے دیس دا شہر معیاری۔ محبتاں جی، اللہ مالک جنت نصیب کری، میرے دیس دا شہر معیاری۔ میں نہیں سنیا ہووے توں کیتی کسے بشر دی دل آزاری۔ پیا قمر تعریفاں جگ کردا ہے، ہئی سوہنی عمر گزاری۔ ودے لفظ ڈھونڈیندن دھرتی توں، کدے ٹر گیا درد لکھاری۔ ودے لفظ ڈھونڈیندن دھرتی توں، کدے ٹر گیا درد لکھاری۔ بھائی جان، ناہی مالک سخت طبیعت دا، بہوں درد دے نرم مزاج ہن۔ ناہی مالک سخت طبیعت دا، بہوں درد دے نرم مزاج ہن۔ او تے سن کے شعر تے دل دے وچ دکھی کر لیندے اندراج ہن۔ یار دوہڑے گیت دے قمر لکھاری ناہی، ہر صنف تے درد دے راج ہن۔ اسی شاعر محتاج ہاں لفظاں دے، اس درد دے لفظ محتاج ہن۔ اسی شاعر محتاج ہاں لفظاں دے، اس درد دے لفظ محتاج ہن۔ ہا ہیرا ادب دی دھرتی تے، سوچاں دا درد چا ناں ہائی۔ ہا ہیرا ادب دی دھرتی تے، سوچاں دا درد چا ناں ہائی۔ ہائی قمر سہارا دکھیاں دا، ہن سن کے ٹھردا ہاں ہائی۔ بندہ کوئی نہیں درد دے وٹیاں دا، سنگتاں لئی بوہڑ دی چھاں ہائی۔ او درد پنجابی شاعری دے، دراصل عروج دا ناں ہائی۔ او درد پنجابی شاعری دے، دراصل عروج دا ناں ہائی۔ بھائی جان، جداں پڑھیا درد سٹیج تے آ کے، اوندا واقعی اوپرا سین ہا۔ جداں پڑھیا درد سٹیج تے آ کے، ہوندا واقعی اوپرا سین ہا۔ ہا ہاسے ونڈدا لگدیاں وچ، بھاویں خود رہندا غمگین ہا۔ او ادب دے دیس دا راجا ہا، سوچاں دا عرش برین ہا۔ او دوہڑے، گیت تے نظماں غزلاں دی، اللہ جاندا ہے درد مشین ہا۔ بھائی جان، درد صاحب دی یاد وچ آخری شعر کہ بڑا درد ہے درد دی شاعری وچ، تائیں درد دے شعر سکھاندن۔ شوقین پنجابی شاعری دے کدوں درد دی یاد بھلاندن۔ ستاں پیڑھیاں تائیں وی نہیں مکدا، او کئی اتنا قمر کماندن۔ گلوکار کجا ٹک ٹاکر وی پئے درد دا کھٹیا کھاندن۔ بہت شکریہ یار، چس آئی ہے، تاڑی ہونی چاہیدی ہے۔